حیدری چلو تھوڑے سنن لائے میں یار ہے کسی دی امانت ہے میں ایک راز ہور دس شہداء کربلا 72 نے بادشاہ حسین لیکن کربلا زریاں دو کیوں زری صرف ایک حسین دی ہونی چاہیے روزہ لیکن دو زری جیڈا وڈا روزہ جناب حسین بادشاہ دا ہے اوڈا وڈا جناب عباس بھئی غازی دا روزہ باقی بھی تے شہداء شہزادہ علی اکبر بھی تے وچے نے شہزادہ علی قاسم بھی تے وچے نے اپنے اپنے دور دیوں بھی تے ہستیاں نے لیکن کیوں جناب عباس دا روزہ باقی سارے امام حسین علیہ السلام دی ذرے دے اندر گنجے شہداء سارے دفعہ عباس دی قبر علیحدہ کیوں خود امام حسین علیہ السلام 12 محرم جس لئے بنو اسد دا قبیلہ دفنان آئے نا تے اجاز امامت نال کوفے چوں سید الساجدین آئے امام حسین فرمائے سجاد میرا پتر چاچے نو میرے تو ہٹ کے ہوتے دفن علی اکبر ایتھے قاسم ایتھے عسکر سارے ایتھے عباس ہٹ کے کیوں یہ امام دا حکم آئی عباس میرے کول نہ ہوئے تھوڑا ہٹ کے رسول دا پتر جان دائی میری چھاں ایڈی وڈی ہے میری پرسنالٹی ایڈی وڈی ہے میں حسین دا قد ایڈا وڈا ہے میرے کول غازی رہا نا ایدی پہچان نہیں ہونا چلو تھوڑی مشکل ہے میں اور کوشش کرنا نجف کون دفن سارے بولو مولا علی علیہ السلام میں 1400 سال بعد نجف دا نام لے تسی علی دا نام لے نجف علی نام حالانکہ مولا علی دی ذریعہ دو نبی بھی جناب آدم علیہ السلام جناب نوح علیہ السلام اس سے علی بادشاہ دے سجے پاسے آدم نبی دی قبر ہے کھبے پاسے نوح نبی دی قبر لیکن اج نجف آوے ذہنی تے آدم کیوں نہیں ذہنی چاہوں نوح نبی کیوں نہیں توڑے ذہنی چاہیا میں نجف آکے سارے آنکھیں جی علی علیہ السلام بھئی کیوں نبی تے دو علی دے سجے کھبے ہیں ان نا علی دے نجف کیوں لگ گیا پرسنالٹی بڑی اوکھی بن دی ہے شخصیت بڑی اوکھی بن دی ہے یہ لئے شخصیت بن جائے نا تے پھر تھلے کوڑ ایڈے وڈے بندے دے بہ کے اپنا نام پیدا کرنا بڑا اوکھا اے بورڈ لگی یہ بورڈ ادھے تھلے کوئی درخت کیوں نہیں ہوگا ہوں تو یہ بورڈ دی مثال نہ سمجھو تے کون سمجھو ایڈا وڈا قد دے بورڈ دا ویکھو چھاں ایدے تھلے کوئی چھوٹا پودا کیوں نہیں زمیندار بندے ہو ایک کوئی جواب ہے وہ ایڈی وڈی چھان تھلے پودے تے نہیں نہ ہوندے ہون پتہ لگے ابو طالب دے پتر دا قد کے ایڈا وڈا ہے نبی بھی کول بہ کے علی دی چھان چوں اپنا قد نہیں کٹ سکے آئے ہائے اتنی بڑی ذات ہے علی ابن ابی طالب شخصیت ویخ تو امیر المومنین دے قد ویخ تو ابو طالب دے پتر ایڈا وڈا قد حسین دے باب علی دا نبی بھی کول بیٹھے نے کوئی پہچانی نجف علی اتھے جا کے میرے نال کئی واری ایسا ہویا نجف جا کو پتہ لگو ہو اتھے تے دو نبی بھی ہیں انہاں دا بھی ہدیہ پڑھنے نفل پڑھنے نے انہاں دا بھی ذن دخول پڑھنے جس طرح امیر المومنین دے سجے کھبے بے کے نبی اپنی پہچان نہیں نہ بنا سکے وڈیاں بوڑا تھلے پودے نہیں اگدے ہون سوچ کیوں حسین فرمائے غازی نو میرے کول نہ دفنائی ہٹا فرمایا میں حسین دا قد ایڈا وڈائی عباس دی پہچان نہ مک جائے یہ دین میرے تے بڑے نہیں ساری زندگی ویر ہو کے تے نوکر صدواندہ رہا تے میں بھی حسین ہے نا میرا دل ہے میری چھان تھلے نہیں او تھے ہٹ کے دی قبر بنائی ادھے زوار ہی وکھرے ہون ادھے طواف بھی وکھرے ہون ادھیاں منتیں ہی وکھرے ہون ادھیاں گلیں ہی وکھرے ہون میری ذات دے تھلے بہ کے ضم ہو جائے گا میں ادھا رکھنا نہیں چاہتا ساری زندگی سکا بھیراؤ کے پیرہ میں چرے اپنے دور دا علی عباس اپنے دور دا محمد حسین جتھے آکھیں غازی چپ فرمائے جی بسم اللہ چپ لفظی نہیں تو جا عباس خیمے پٹ جھیل بیک بادشاہ پٹ لے
فرمایا ٹر پو، مولا ٹر پے، عباس تلوار ایتھے رکھ، مولا ہے لو ایک پاسے 36 ملکاں دے بدماش ہون تے علی دا پتر ہوئے، فاتح خیبر پیو دا پتر ہوئے تے تلوار ہاتھ ہوئے تے صرف اذن ہوئے امام حسین آکھن جا ایتھے تلوار رکھ جا تے جا، بدماشاں چ بہنا چھوڑ کے چپ کر کے جڑا ٹر جانا امامہ دے ہتھ لگ کے، او دا نام عباس۔ قسم یا علی دی ساری زندگی اندر ہی مک گیا، غازی اندر ہی مک گیا۔ دربار شام سر پیش ہو رہے نے، خدا لعنت کرے یزید پلیتے، اپنے نبی دیاں دہیاں نو گلن چ رسیاں پا کے بادشاہ بن کے فخر کر رہے ہیں، میں اپنے نبی دا پتر مارا ہے، ویکھو میرا کیڈی بڑی بادشاہ، 36 ملکاں میں مہمان، 900 کرسی لگی ہے، رسول دیاں دیاں لعنت کیتا کرو یزید پلیتے، کسے مولوی تے نہ ڈرو، وہ دی اولاد آج بھی دا دفاع پہ کر دی، میرا سنی بھائی ہے یزید و بغیرت ہے، جس رسول دی دھینو تو کر کے بلا، تو آخ دیوں تے میری بیعت کر لیندہ، تیرے آنکھیں لگدہ ہی حسن ہے۔ عمرہ سفرہ کرسیاں تے بیٹھے نہیں، نہ کرسی نشینہ چیک غیر مسلم ہے، کرسچین ہے، عیسائی ہے، چہرہ شناس ہے، فیس ریڈنگ ماسٹر ہے، اس لئے بندے کیا فیل آندے ہیں، یہ چہرہ ویک کے چہرہ نو بڑا جج کردہ ہے، چہرہ شناس ہے، ایک کرسی تے بیٹھے ہیں، سر پیش ہو رہے ہیں، ایک مولا نے اعلان پہ کردہ ہے، نعوذ باللہ نعوذ باللہ، اے باغی ہے، اے او دی فوج ہے، اے فلان ہے، اے نو سنی مار دیتا ہے، سر گزر دے جناب عباس دا سر، وہ جڑا چہرہ سنا سے کھڑا ہو گیا، ایک کتا 17 پوڑیاں اتے تخت بیٹھے ہیں، اے غیر مسلم بندہ کھلو کے دا بادشاہ ایس نو آخ میں سر ویکھنا روکے، اتھو اعلان کی دا سانگ بردار رک بھائی میرے مہمان سر ویکھنا ہے، ایک کتا دے آکھے تے لا دیا سر، سانگ ہوتے آئی، اس کہ نہیں ادھا رخ میرے علتا، اس نیزہ پھڑے آئی نا جناب عباس دے سارا، اس انج کیتا ہے، ادھے سامنے غازی دا سارا، غور نال جناب عباس دا سروے کہتا ہے یزید کون ہے؟ آدھا ہے میرے دشمن دی فوج دا جرنیل ہے، دوجہ سوال آدھا اس جنگ کیتی ہے؟ آدھا ایدی خاطر تے 9 لاکھ بندہ ٹورے ہیں، جنگ تے ایدے سر تے آئی، یہی تے اصل ہے جدے واسطے میں اتنی فوجاں ٹوری، اس سے کہا میں اے نہیں پوچھیا فوجاں کتنی ٹوریاں نہیں، میں پوچھیا اس جنگ کیتی ہے؟ ہو سکے ہاں لڑے، ہو سکے جھوٹ، میرا زندگی دا تجربہ ہے، میرا چہرے ویکھ دیا لنگ گئی زندگی، اگر اے جنگ کردہ جتھے تمہیں تخت انہوں ہونا چاہیے دا، آفرین ہے بھائی، آفرین ہے تیری سمجھ تو صدقے، ہو سکے میرا تجربہ دستا ہے اس جنگ نہیں کیتی، اگر اے جنگ کردہ بادشاہ اس نو ہونا چاہیے دا، ادھے چہرے دیاں سلوٹاں، ادھے چہرے دے شکن، ادھے چہرے دی حسرت دس دیئے، اے دل دیاں دل چلے کے مر گئے، اے اندر ہی ہے کہ مر گئے، اے اپنا خون کردہ مر گئے، تے تلوار چلائی نہیں، اس لئے بے ترتیب کٹیاں رگاں چوں ابل فضل لباس دواز آیا، ہاں ٹھیک آکھیں اگر میں جنگ کردہ تے رسیاں پا کے اینج نہ کھلوں دی جائے، من تے بہن بیرا دی چپ مکا گئی ہے، من تے علی دیاں خاموشیاں میں صدقے ہوں بڑی روحانیت مجلس ہے، میں صدقے ہوں اے جس لئے 8 ربیع الاول بشیر اعلان کیتے نا مدینے دیاں گلیاں چ لوگاں حسین مارا گیا، بشیر آدھا ہے میرے دامن چھکی آئی ہے، قبر نبی تے میں کھلوتا تھے، چھوٹا جا بچہ 4-5 سال دا، میرے الوے کے دا اعلان کرن آلا آگھارا، تین ساڑیاں پردے داراں بلایا، ادھے ایڈا روب دار آواز آئی، میں ٹر پہ ہوں، بالکل قبر نبی دے نال ایک دروازہ آئی، اتھے بچہ کھلو کے دے دادی آگیا جے اعلان کرن آلا، ادھے دروازہ نہیں کھلا، اندرو ایک بارو مستور دا آواز ہے، اور اعلان توں کیتے ہیں؟ جی میں کیتے ہیں، توں آکھے حسین مارا گیا ہے؟ جی میں آکھے، فرمائے کو جاننے کربلا حسین نال عباس نامی بندہ بھی آئی؟ جی بی بی موجود ہیں لیکن تسی کون ہو؟ جدن دا میں مدینے آیا بچہ بول دے تے غازی دا پوچھ دے، وڈا بول دے تے عباس دا پوچھ دے، تسی بھی غازی دے پوچھ دے، تسی کون ہو؟ فرمائے نہ جاندہ ہوئے میں اس سے دی ماں ام البنین ہوں،
کیا عباس نامی بندہ ہو سکے جی موجود ہے میرے پتر دے ہوندیاں حسین کی میں مار لیا نے آدھا جی بی بی پاک ان تفصیل رہتے نہیں پتا لیکن توڑے پتر نو پہلے لایا نے زہرا دا پتر بعد ہی چلتا جلال آ گیا غازی دی مان فرما خبردار میرے پتر دی توہین پیا کرنا کتنے بندے آن میرے پتر نو مارن آلے جی 9 لاکھ فرما تو نال ہے آدھے جی میں کوئی نہیں نال میں سنے 9 لاکھ ہی فرمایا نبی دی نگری ہے میں رسول دی رسالت دی قسم ہے 9 لکھاں تو میرا نہ لاندہ میں انہا ہتھاں تے اللہ دا شیر کھڑائے ہے میں ماں میں پالے ہے میں نے پتہ ہے میرا پتر کتنی طاقت والا ہے 9 لکھاں تو کی میں لت ہے حوصلے بشیر دیوار تے متھا مار کے آدھے سچ آکھیا نے فوجہ تو نہیں بہن بھرا دیاں پابندیاں اللہ مان بھائی میرے حصے دے آنسو آ گئے میرے حصے دی خیرات مل گئی باب الحوائج بادشاہ توڑیاں دعا مستجاب فرما میں صدقے ہو پاؤں پھر ساری زندگی میری سین جب تک غازی دی ماں زندہ رہی ہے ایک وین بھی پتر دا نہیں کی بلکہ تسی تاریخ پڑھو جنت البقی بے کے رون دیئے تے وین زہرا دے پتران دے کر دی بندے دیوار نہ لگ لگ کے غازی دی ماں دے وین سن دے ساری زندگی پھر حسین رون دی رہی علی اکبر نو علی قاسم نو پتر دا وین ہی کوئی نہیں تے قبر تے ہتھ رکھیا دی بڑی ارمان ہے غازی بھی نال آئی تے حسین نو مار لیا نے پھر میں من جا میں بھی من گئی ہوں تو بھی من جا یہ پھر آخری زندگی دے لمحات آگے سرکار وفا دی اماں پاک دے باب الحوائج پتر دی ماں دی آخری زندگی دے لمحات ایک دن فرمائے باکر میرا پتر ایک باری میں زوار بناؤ میرا دل میں دنیا تو ٹوران تے میں حسین دی زوار ہوں فرمائے ٹھیک ہے دادی یہ پھر محمل تیار کیتے گئے کربلا پہنچے جتھے نہر القمائے نا مسجد صاحب الزمان سیدزادہ تسی بھی جا رہے ہو 5 نو اللہ خیر نال جاؤ جڑے نہیں گئے مالک آئی دا صدقہ تو نکواری جاؤ کربلا یعنی غازی دی ماں ہو کے بھی زوار حسین دی بڑھنا چاہیے حسین دی زواری دا اتنا مقام مسجد صاحب الزمان نہر القمائے تے آکے باکر امام اٹھ بٹھایا لو دادی آجو کربلا آ گئی کتھے حسین دی قبر فرما وہ آگے تے اتھے کیوں لائے آئی فرما دادی ایتھے ہی دادا بھجدے گھوڑے تو لتا ہوئی حیران ہو کے غازی دی ماموں چنگلیاں پالیاں ایتھے حسین لتا ہے تے کلومیٹر 1.5 کلومیٹر دور پھر کیویں گیا فرما دادی ہن تسی بڑا ہی رونا ہے میں اکھا نال ویکھدا رہا ایتھوں لے کے اوتھوں تک دادے نو شمر والاں چوں پھڑ کے لے ایک قدم تے توڑے پتر نو آوازاں دیندا رہا عباس میرا چھڑا بھڑا لا کوئی نہیں میں صدقے ہوں اے پھر جا کے مظلوم کربلا دی قبر تے بیٹھی سلام کیتا فرمایا بڑا ہی ارمان ہے میرے پتران دے ہوندیاں بھی تو مارے لے آنے پچھیاں قبران دا سلام کر کے اے کس دی قبر ہے اے علی اکبر دی اے میں صدقے باقی شہداء اے سارے گنجے شہداء اے حبیب دی قبر پچھ دے خیر فرماندن ہون دس میرا عباس کتے ایک باری میں لے چل پتر دی قبر دی حج میں ادھر کوئی گل کرنی ہے دادی دا ہاتھ پکڑ کے اتنا ہی ٹورے جتنے صفحہ مروائی سفر آئی حسین دی قبر تو ٹور کے کچیاں قبرہ نے پھر میں لو دادی پتر دی قبر آ گئی جے بنائی کمزور ہو گئی ہے جناب عباس دی مانو دسدہ تھوڑا ہے اتنا روئی ہے حسین کتے قبر فرمائے بہ جو سامنے جے ان کوئی سمجھے میں کہ پڑھنا چاہنا جس ماں ہتھاں تے پالے آوے پتر جس ماں جھولی جوان کیتے انہوں تو پتہ ہے میرے پتر دا قد کاٹ کتنا کتھے قبر اے جے اے ام البنین انج بیٹھے کتھے قبر فرمائے دادی ہاتھ نیڑے کرو ایتھے کیتے کوئی نہیں باقر کتھے فرمائے ہور نیڑے کرو اے جس لے ایتھے آئے انتے قبر نظر آئی
چیخ مار کے ڈگ پئی، فرمایا نا باکر میرے عباس دی قبر نہیں، فرمایا دادی مان لو مارے اتنا نے، اللہ مان آئے کرو کرلاؤ علی دیاں دھیاں دی حسرت دوائیں، میں صدقے ہوں فرمایا کہ کسے بچے دی قبر ہے، فرمایا دادی بڑا ہی ماریا نے، ہی بچ گیا ہی جڑا دادا لے کے آ گیا۔ ایتھے بہ کے پھر میری سین کوئی گل کی تھی، فرمایا میرا پتر میں تیہاں دے تینوں جلے ٹرن لگا ہے، میں تیرے نبی دی قبر تے ہاتھ رکھوایا ہے، میں قسم چوائی تو زندہ ہوئے تے زہرا دی اولاد نو کچھ نہ ہوئے۔ فرمایا دادی اماں تسی پوچھ سکتے ہو، پہلا میں نے ماریا نے، بعد ہی زہرا دے پتران مار دے رہے ہیں عباس تن کی میں مارے، فرمایا گرز ماریا نے، تے تیرے ہاتھ کتھے آن؟ اماں میرے ہاتھ پہلے ہی لا لے تے پھر گرز مارے نمہ میں لتھا، ماں ہی نا ٹھڈا صاحب ہر کیا دی اکے گل دا جواب دے، اے جو تیرے ہاتھ بھی نہیں رہے تو گھوڑے بھج دے تو لتھا کی میں آیا۔ فرمایا اماں کے دساں میرے پیر رکابت پھنس گئے، نجف چو بابا آ گیا، اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان، علی دیاں دھیاں دی آس جناب عباس، معصوماں دی پیاس جناب عباس، میں ایک وین کراں آنسوں آگے تو آڈے بھی میں رو لیا، اس بی بی پاک قبول کرن، اس دی امہ زہرا قبول کرن، ایک بندہ روز سلام کر دے کربلا دی دکان ہے، گھر جان تو پہلے امام حسین دا سلام کر کے جانا۔ ایک دن جناب سیدہ خواب اچ ملے، ناراضگی دا اظہار کیتا، بی بی میں توڑے پتران دا زوارا تے توڑے پتر دا روز دا زوارا سلام کرنا، فرمایا کتے میرے پتر دا سلام، کوئی نہیں کردا تو میرے پتر دا سلام، بی بی پاک میں روز حسین دا، فرمایا آکھے نا تو میرے پتر دا کوئی نہیں سلام کردا، جی میں سمجھا نہیں، فرمایا میرا پتر تے عباس ہے نا، میرے غازی دی قبر کو وہاں جانا دا سلام ہی نہیں کردا۔ بس بی بی پاک اپنے پتر دا صدقہ وہ آنسو عطا کریں جڑا آنسو تیرے رومال دا حصہ ہو گئے، میدان معاشر ساڑی شفاعت ہو گئے، بی بی پاک کسی گناہگار ہوں، اسی تیرے پتران دے زدار ہوں، ساڑے دامن اچ کچھ نہیں، اپنے غازی دے کٹے بازوان دا واسطہ سن بے سہارا نہ چھوڑنا، سارے سفید پوشنے تو اڈی اگے سی جھکنے ہیں، دنیا کے سی نہیں جھک دے، اندروں سارے موت آ جاؤں، تے تو بڑے وڈے پتر دی ماں ہے، تو وڈے بابا دی دھی ہیں، بی بی نہ سروں پیروں ننگیاں نو خالی نہ ٹورنا، کربلا دے میدان چوں سب تو زیادہ موت اجازت جناب عباس۔ ایک وین سنو میں ممبر چھوڑا، شہدائے کربلا چوں جس شہید چوکھ اجازت منگیے، علماء مقاتل فیصلہ نہیں کر سکے، دو شہید نے، ایک شہزادہ میر قاسم، ایک جناب ابوالفضل العباس، زیادہ اجازت ہے نمبر، 8ویں وار جس لئے عباس قدمہ تے ڈھٹ ہے نا، تے ہاتھ بن کے دے نہیں لڑنا، رسول دا پتر مرن دی اجازت دے دے، تے قدمہ تو چاہ کے سینے نہ لا کے دے نہیں تو بار بار میرے اللہ منے، تو میرے اللہ ہوئی، تیری اجازت کو نہیں ہو میرے کو، مولا تسی امام ہو، حجت خدا ہو، جیڑا آمدے ان تسی ٹور دیو تے میں نے کس ٹورنا ہے، فرمایا تینوں نہ ٹورنا ہے، جنہ ماں دے ویڑے انگلیاں پڑ کے تین ٹورنا سکھایا۔ میں علی ولی دا پتران، میں باب علی دی ولایت دی قسم ہے، جڑیاں وسدے گھرانو جندرے مار کے اس جنگل اچ 9 لکھاں مطمئن بیٹھیاں نے نا، میرے آسرے تے نہیں تیرے آسرے، تیری اجازت ہی خیمے جا، علی دیاں دیاں ٹورنی تے میں راضی، ہاتھ بند کہہ دے پھر بادشاہ میرے نال ٹورو، کیوں؟ شہزادیاں دے خیمے دے اندر کس جانا ہے؟ فرمایا تو بھرا نہیں؟ ہاتھ بند کہہ دے نوکر آنا، میری ماں دا نا تو مل بنی نہیں، میری جرت ہے میں زہرا دیاں دیاں دے خیمے ٹور جانا، بادشاہ نوکر نو چوکھا نہ نازماؤ، تسی نال ٹورو، متھا چم کہہ دے نے موئیاں نو نہ مار، مان تیرے تے کر دیاں نہیں، تے تیرے سر تے راج کر کے تھے بیٹھیاں نہیں، جا ایک باری انہوں تو اجازت لے تے میں صدیقہ دا پتر وعدہ کر رہا میرے نالو چوکھا تے نال پیار کر رہا، ایک باری مانگتے سے اجازت ہے، آج بڑی عرصے دے بعد 28 سال علی دی دھی منتا منیاں،
32 سال زندگی ہے، بچپن دے 4 سال کڈو پیچھے 28 سال 4 سال دا ہی تے ماں دسیا ہی تیری ماں میں زہرا دیاں دیاں انہوں دے خیمے چ نہ جا۔ اس دن تو لے کے 10 محرم تک 28 سال بندے نے سکیاں نے زہرا دیاں دیاں، کدی غازی ویڑے وچ آوے، کدی ایک واری ساڈے ال ویکھے، کدی سونی زبان نال آکھے زینب ہے، منتاں منیاں سکھ ود دی آئی تے 10 محرم دا دین چڑھ پیا تے اج حسین آکھے جا اجازت تھی لینیاں تلی دیاں دیاں دے خیمے چا 28 سالان دی سکھ دے بعد اج عباس عالیہ دے خیمے دے باہر آکے وہ آیت پڑھیے جڑی انما یرید اللہ منگ دے فرشتے پڑھ دے آن تڑپی علی دی دھی فرمایا میں بھلن علی ماں دی دھی نہیں لے جا میرے غازی در اما فضا میں اٹھائے نا لگدا ہے آج میریاں منتاں پوریاں ہو گئی ہیں، آج خدا میری سن لئی میرا عباس آ گیا۔ عالیہ خیمے دے اندر پردے دے بار عباس نے اندر عالیہ فرمایا تو عباس ہے جی، عالیہ فرمایا بسم اللہ اندر آنا، فرمایا کی میں آماں حد مک گئی ہے، حد کی ہے تیری غازی جی، نوکر دی حد دروازہ اندر دہلیز تم بار بار نوکر آن دینے تے فرمایا میں کہونا جی تسی تسبیح ملائکہ، تسی حوران دی سجدہ گا، تسی بطول مان دی بطول بیٹی تے توں کون ہے؟ میں کنیز مان دا نوکر پتر۔ فرمایا لے عباس پھر ایتھے کھلو کے ڈاڑیاں کرنا ہے نا، اکو گل دا میں جواب دے اگر تو نوکر ہے میں شہزادیاں میرا تے فرشتیاں تو پردہ ہے کدی شہزادیاں بھی نوکروں چاہ کے کھڑایا؟ عباس انہا ہتھاں تے یا قرآن چاہیا یا 4 سال میں دن کھڑایا، ٹھیک ہے پھر بھی دینی جبر کوئی نہیں، اگر تیری یہ مرضی ہے تو کچھ نہیں لگتا میری اجرت دے دے جی، کیڑی اجرت؟ فرمایا 4 سال میں تین کھڑایا میں انہا ہتھاں تے پالیا جی، فرمایا 4 سال دی اجرت دینا تو تے میرے لگ دے کچھ نہیں نا، میں تے شہزادیاں نا میری اجرت دے دے جی، کی اجرت دے؟ فرمایا میرا حکم ہے آج میرے خیمے چاہ تیری ہائے نہ نکلی من تکلیف ہوئے گی، حکم دا نام ہے عباس دا منہ پاسے مدینے دے پھرے ہیں، اچھا رو کیا دا اما امد بنین اما آج 10 نوکر تے کے حکم ہے او پیا دیئے میرا حکم ہے تیری مننا یہودی مننا، اما آج میرے تے مشکل کشائی کر آج ماں مدینیوں نہیں بولی پیر اسد شاہ کربلا دے ٹبے چو کالے برکے علی بی بی ہے متھے تے موت دی پٹی بن کیا دی اماں صدقے مدینیوں نہ پوچھ تیری اماں میں زہرا او عرشاں تو میں منگ دی رہیاں چولے میں سیندی رہیاں تہجد مرحبا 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 عرشاں تو میں منگ کے لیا انہیں کارو جی میں میری زینب آکھی ماں تے دھی دا حکم من کے جناب عباس حج عالیہ پاک دے خیمے قدم رکھے ہیں، ایک باری صورتحال سمجھو تے میں بین شروع کرا 28 سالان دی سکھ منتا منیاں تے غازی اج ویڑیا حالت کیڑی ہے جی میں نمازی رکوع چوندہ ہے جناب عباس دے ہاتھ زانوان تے نے رکوع دی حالت ہے چہرہ زمینہ لے اکھاں بند نے لباں تے انما یرید اللہ دی آئے تے جسم چلرز ہے میرا سنی بھائی اے ساڑے رون دی وجائی جدن وس دیئی غازی جا بھیرا اکھاں بند کر کے سر نیواں کر کے خیمے آمدہ تے جدن اجڑی شمر جیا کتا جتیاں سمیت زینب دے خیمے چاہ تیری مہربانی ہو جدی ہائے نکلی ہے چھکے ہوئے بھیرا تے پہیا بہن دی نگاہ بسم اللہ پڑھ کے غازی دی داڑی تلے ہاتھ رکھیا سے رکوع دی حالت ہے نا تھوڑا جا چہرہ اچھا کر کے قبلت بین عینے ایتھوں عباس دی پیشانی بوسہ دے کے میری سینہ دی عباس پردیس آکے دشمن بہنہ دے سامنے بھیرا سر نیوے نہیں کرو سارو اچھا کرو قد صدہ کر میں تیرے مان تے آئی تو ہی آج سر نیوہ کر لے جناب عباس قد صدہ اچھا کیتا ہے لیکن کوئی مورخ نہیں لکھ دا کہ جناب عباس اکھ کھولی ہو این کھلوگے نکھاں بند لیں اج پہلی واری بہن قرآن وفادے دی تلاوت سر تو پیرہ تک آسمان علموں کر کے دی تیرا کتنا شکر ادا کرا غازی میرا ویر ہے نا یہ میرا مان ہے نا پھر میری سینہ دی لے عباس ہون دس کیوں آیا فرمین دی علی دی نوکر جدن میں آیا منگن ہی آیا پھر منگن آ گیا
नौकरानी दा पुत्र हाँ, ये मैंने यकीन है तू बड़ी वड्डी मां दी धी है। मां दे खाली वल्लन दा वास्ते ही अज मैंने खाली ना टोरी। मेरी सैन लहजा समझे ते फरमांदे लै अब्बास एक मिनट खलो, अजे ना मंगी के मंगने। नजरत यमीनन व शिमालन, तड़प के आ लिया सज्जे खबे वेखदी किथे गई है मेरी अम्मा खुदा। फरमाया मैं खलोती हाँ। अम्मा जितना तेज टुर सकनी है अज टुर, अम्मा जितना उच्चा बोल सकनी है अज बोल। अम्मा मैं मस्तूरा नू मना करनी है, मेरे मनन वाली ना तेज टुरे ना उच्चा बोले। अज जितना तेज टुर सकनी है टुर, जितना उच्चा बोल सकनी है बोल। एक एक खैमे जाके बीबियां दे मोंडे हिला के आख, जिस जिस ज़ैनब दा उजड़ ना वेखना है मेरे खैमे आ। वक्त थोड़ा रह गया है, मेरा गाजी मेरे खैमे खलोता है, मैं उजड़। आफरीन है भाई, आफरीन है भाई। उजड़न आलियां जितना जल्दी हो सके मैं सदके हूं। जनाब फिजा दा 5 मिनट के बाद ऐलान मुकन दे ढिलाई से लाके आलिया 119 मस्तूर आलिया दे खैमे जमा हुई है। मस्तूरां भजदियां यानी अगे अगे, मावा पीछे पीछे, बच्चे दामन पकड़ के पूछने आन अम्मा केड़े खैमे पानी आया है। मावा दियां पानी नहीं आया, ज़ैनब उजड़न आली है। सारियां बीबियां खैमे जमा हो गईयां। अली दीदी बहना नू वेख्या, भरजाइयां नू वेख्या, मुंह बोली मां नू वेख्या, कनीज़ां नू वेख्या। इदे बाद अब्बास नू वेख्या, अखां बंद ने। मेरी सैना दी अल्लाह अब्बास हुण मंग के मंगना चाहना है। बड़ी हिम्मत नाल फाते खैबर प्यो दा पुत्र बोल के आदा धी अली दी मिन्नत कीती है, अज मैन मौत दी इजाजत दे दे। ओ मिट्टियां ते बह के रोवण वालिया लफ्ज़ मौत गाजी दे मुंह चों निकले। निशानियां ज़ैनब दे चेहरे ते छाइयां, जणिए ते वत उठिए। फरमाया एक बारी अखां खोल, खैमे दी हालत वेख। गाजी जिथे अली दियां नुआं दियां चादरां गल वाल खुले होए, अखां दे हाथ रख के आदे ने मेरी जिंदगी चादरां ना लाओ। आलिया दी अजी इजाजत मंगी आ, इन्हां दियां चादरां ढल गईयां ते घोड़े तुलाने शिमर ने ज़ियाना। आवाज आंदा है मेरी जिंदगी आफरीन है, आफरीन आफरीन। कोशिश करो यार, कोशिश करो। अली दियां धीयां दे मान दा नाम अब्बास है। मेरी सैना दी है लै अब्बास अपनी मनवा लिया तो इजाजत मंगी है, मैं दे दी है। मैं वादा कीते गाजी जदन मेरे घर आवे कोई शय मंगे मैं खाली नहीं टोरना। तू माओ दी इजाजत मंगी है, मैं दे छोड़िए। एक हसरत मेरी भी पूरी कर, हुक्म आ लिया। फरमाया मेरा दिल है अपना घोड़ा खैमे च मंगा, साढ़े सामने घोड़े ते चढ़ के टुर जा। 4 जवान करबला दे शहीद चो ऐसे ने जेड़े खैमे च घोड़े ते चढ़ के गए। एक बादशाह हुसैन अलैहिस्सलाम, दूजा शबीए मुस्तफ़ा शहजादा पाक अली अकबर अलैहिस्सलाम, तीसरे शबीए हसन मुज्तबा अली कासम बादशाह, चौथे खुद जनाबे अब्बास। आलिया फरमाया ओ मैदानी तू जानी मैदान जाने, मैं जाना शाम जाने। एक बारी घोड़ा मेरे खैमे मंगा, जिथे गाजी खलोता ही मैदान अल मुंह करके सद मारे अशल जल्दी आ। कुरान दी कसम है जेड़ा आप एडा वफादार है ओदा रहवार केडा वफादार होना है। मैदान चु रहवार खैमे अल भजया है, गाजी खैमे तू बाहर भजया है। मेरा सुन्नी भाई खैमे दे बाहर गाजी पग लहा के गाजी ने घोड़े दियां अखां ते बन्नी है। घोड़ा दे अखां क्यों बनना है? फरमांदे ने अंदर ज़हरा दियां दियां दे वाल खुले होए, तू हैवान ओ अली दियां दियां। आफरीन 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 भाई, आफरीन भाई। करी सर दा मातम करी, बड़ा बड़ा नुकसान है करबला अली दी धी दा गाजी। फरमांदे ने मैं इस वास्ते प्याना ज़हरा दियां धियां दियां चादरां लथियां ने, तू हैवान है। जदन वसदी आई अब्बास हैवाना तू पर्दे करांदा रे, जदन उजड़ी है 9 लखां च ज़ैनब कल्ली रह गई है। गाजी दा घोड़ा खैमे आया, मुक गई मेरी मजलिस। हर बीबी दी निगाह वेखां गाजी किवें बंद है। इत्ते शियां दा बच्चा बच्चा भी जानदा है, जितने जवानां ने बनी हाशम सारियां दा उस्ताद अब्बास है। जंगी फनून ही सारियां नू गाजी जाचा सिखाइयां होइयां। अगे गाजी घोड़े दे नेड़े बाण वास्ते आंदा है। बनु हाशम बजदे आन किदों
عباس اکبر آ گیا کدوں قاسم آ گیا اونا محمد آ کے رکاباں پکڑ لئیاں آج قیامت دا منظر قرآن دی قسم خیمے دے اندر 120 مستوران دا حلقہ غازی گھوڑے دیواغ پکڑ کے سجے کھبے وے کہ کوئی نہیں آیا جے بندے ماتم کرنا چاندیں تے پیر اسد شاہ اس تو بڑا مسائب دا جملہ کوئی نہیں ہے غازی دیا نظرہ پرتا کھا دے کوئی نہیں آیا کھبے پاس دو مہندی آلے ہاتھ بلند ہوئے کبرا پیا دیئے چاچا چاڑے آج بنری چڑھا منا آواز آندہ قاسم کوئی نہیں ادھی بنری جو آفرین ہے آفرین آفرین میں صدقے بھائی ٹیک نیزے دی لے کے فاتح خیبر دا پتر گھوڑے دی زینت بنے میری سینہ دی گھوڑا ٹور غازی جو گھوڑے پہلا چکر لایا بیبیاں ماتم کیتے انہاں بہنہ دی کیفیت ذاکر کی میں پڑھ سکتا ہے جڑیاں مان غازی دے تیائیاں وانتے پاکوے لحظے دے بعد غازی ٹور بنجنا غازی دے گھوڑے دعا چکر لایا بیبیاں ماتم کیتے میں نے ممبر دی قسمیں غازی دا گھوڑا تریا چکر پیا لیندائی خیمے نہ لڑ ہٹے 4 سال دی معصوم بجلی آئیے چادر لکھی ہوئی ہے نکے نکے ہاتھ بن کیا دیئے چاچا یا تھلے لہیا یا میدان ٹر جا کیوں معصومہ فرمایا چاچا تیرے گھوڑے پہلا چکر لایا ہے میرا 57 سال دا بگڑا پیو جھڑ پہ ہے کمر تے ہاتھ رکھ کے آسمان علموں کر کیا دے میرا اللہ آج میں بگڑا ہو میرا اللہ میری کمر دا زور ٹوٹ گیا یا لہیا میرا بابا مر ویسی معصومہ دی گل من کے عباس گھوڑے دی واغ بنائیے غازی دے گھوڑے ٹرنا شروع کیتے اجے خیمے دی حدود ای پہلا قدم چاہے بیویاں ماتم کیتے دعا قدم میرا سنی بھائی اس بہن دی کیفیت کی ہوئے گی جن پکوے میرا بہندہ پہ ولنا کوئی نہیں 5ویں قدم تے غازی دا گھوڑا گئے فضا رو کیا دی عباس گھوڑا رو یاسین جان پئی رہی غازی مڑ کے وے کہتے رو رو کے پیا دیئے وے بھینی دا مار سلامت رہے ایو منت مشیرت لائی وان کال ملنے نے زیور جیڑے بندے ماتمی ماما دیا جھولیاں چو جمے آؤ میری سینہ دیئے تیرے بغیر کڑیاں میں پالے سا میں نے ہکے گل دا جواب دے کی میں بولنا اندال او شرابیاں دے میں بول کے ویر دسائیوان او میں ٹرنے سوڑیاں لعنت اللہ علیہ پیر فرخ بادشاہ ممبر پہ پہنچ کے سید فرخ عباس بخاری صاحب پہنچ کے ممبر پہ وہ جو رن میں ریت پہ بازو کٹا کے سو گیا اس کے بعد جو ناممکن تھا وہ بھی ممکن ہو گیا معزز سامعین انشاءاللہ 15 نومبر کی پہلے تو 5 نومبر سودانہ بستی جو مجلس ہے 1 منٹ ان صبر تے کار ہندوانہ ڈار کی بستی ہے سودانہ 5 نومبر کو انشاءاللہ سید فرخ عباس شاہ 4 بجے باقی ذاکر ہیں ڈھیر سارے پیر سجاد حیدر شاہ پیر نجم شاہ پیر گلشن شاہ غلام عباس رتن صاحب اور بھی ذاکر ہیں پھر آپ کے علاقے میں 15 نومبر کو انشاءاللہ شرکی بارگاہ ہندوانہ ڈار جس میں ٹھیک 11 بجے بابا جی بھی اعلان کر کے گئے ہیں پیر اقبال شاہ جی بھی اور 3 بجے کا اعلان کر کے گئے ہیں علامہ علی ناصر تلاڑہ صاحب